بس کو تراب ہونا چاہیے اچھا کو سبحان اللہ پیر بس کو تراب ہونا چاہیے پیر بس کو تراب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس کو تراب ہونا چاہیے پیر بس کو تراب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس کو تراب ہونا چاہیے سبحان اللہ اور شعر ہے حسنین بھائی اعظم بھائی ہاں نبی فرمایا جاتے سہارا بطول نبی فرمایا جاتے سہارا بطول تیرے بچے انوئی نواب ہونا چاہیے تیرے بچے انوئی نواب ہونا چاہیے تیرے بچے انوئی نواب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس کو اور شعر ہے ہاں اسرا دی رات کیا رب نے حبیب نو اسرا دی رات کیا رب نے حبیب نو کیا اج ساڈے وچ نہیں حجاب ہونا چاہیے اج ساڈے وچ نہیں حجاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس کو تراب ہونا چاہیے پیر بس کو ہاں چڑھیا جوانی جدو پیر علی اکبر چڑھیا جوانی جدو پیر علی اکبر سب کہندے انج دا شباب ہونا چاہیے سب کہندے انج دا شباب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس کو اور حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شان جملہ آنکھے صدیق دل کرے پڑی جانے آنکھے صدیق دل کرے پڑی جانے تیرا مکھ سامنے کتاب ہونا چاہیے آنکھیں صدیق دل کرے پڑی جاواں میں آنکھیں صدیق دل کرے پڑی جاواں میں کیا تیرا مکھ سامنے کتاب ہونا چاہیے تیرا مکھ سامنے کتاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بس کو ہاں
رب کیا حشر چ سنو میرا فیصلہ رب کیا حشر چ سنو میرا فیصلہ کیا ایلی والے نہیں عذاب ہونا چاہیے ایلی والے نہیں عذاب ہونا چاہیے ایویں در نہیں خراب ہونا چاہیے پیر بسی کو ابو تراب ہونا چاہیے پیر بسی کو. اچھا جی میں مشورہ دے رہا ویسے انتظامیہ نو اور جڑے مشاکان رسالت نے جڑے ہر سال حضور دا میلاد مناندے نے کہ میلاد وچ کینوں سدنا چاہیے ایک بڑا کمال جملہ ہے اہل سٹیج اہل پنڈا ہاں جڑے ہر سال میلاد مناندے انہاں واسطے ہاں اعظم بھائی ناسبت خارجی نہ سدنا میلاد وچ ناسبت خارجی نہ سدنا میلاد وچ تے پھر کینوں سدیے حسین کسے بندے دا خطاب ہونا چاہیے سبحان اللہ سبحان اللہ حسین کسے بندے دا خطاب ہونا چاہیے حسین کسے بندے دا خطاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بسی کو. اور جملہ ہے ہاں جان لین بچے ساڈے علی تے رسول جان لین بچے ساڈے علی تے رسول نو انج دا سکولاں وچ نصاب ہونا چاہیے سبحان انج دا سکولاں وچ نصاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بسی کو تراب ہونا چاہیے حاکم نام جدوں لوے کوئی علی دا حاکم نام جدوں لوے کوئی علی دا تو مکھ کھڑ کے گلاب ہونا چاہیے سبحان اللہ حاکم نام جدوں لوے کوئی علی دا حاکم نام جدوں لوے کوئی علی دا او تو مکھ کھڑ کے گلاب ہونا چاہیے او تو مکھ کھڑ کے گلاب ہونا چاہیے ایویں در در نہیں خراب ہونا چاہیے پیر بسی کو ہونا چاہیے.